کہ علی دے بڑے پتر حسن نو اس دے نانے دی مسجد وچ نماز پڑھنے تو روکیا گیا۔ تے قرآن کہندا ہے، جڑا قرآن تواڈے سامنے ناطق ہے، بول رہا ہے قرآن کہ اس تو بڑا ظالم کہہ رہا ہے جڑا مسجد وچوں روکدا ہے۔ بھائی مسجد وچ کیوں روک دے؟ کی وجہ ہے؟ اس واسطے کہ حسن جس ویلے مسجد وچ آئے گا تے پتہ لگے گا کملی والا دوبارہ آ گیا۔ تے اے مخالف ویکھ نہیں سکتا، پاویں دور بیٹھا ہے لیکن ویکھ نہیں سکتا کہ شباب مصطفیٰ دی عزت کیوں ہوئے، شبیہ مصطفیٰ دی عزت کیوں ہوئے، لوگ پروانہ وار اس کی شمع تے مرسن، اے دشمن ویکھ نہیں سکتا۔ پھر اس بندے نے اس کا کمال تحمل بھی دیکھو کہ اس نے 20 سال پھر اپنے گھر وچ نماز پڑھی۔ 6 دن وچ حسین نے فیصلہ کر دیتا، زیادہ زیادہ آخری 3 دن، لیکن بڑے بھائی دی قربانی دیکھو، چھوٹے دی 3 دن دی کربلا ہوئے تے امام حسن دی 20 سال دی کربلا ہوئے، اپنے ہتھوں اختیار دے کے تے کار بہ گئے۔ اس واسطے کہ امت لڑے نہیں آپس